مدد علی ارمان صاحب تشریف لائیں گے اور اپنا کلام پیش فرمائیں گے۔ مدد علی ارمان صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں بزرگاں نوں نہایت ادب تے خلوص دے نال السلام علیکم۔ میں اپنی حاضری دا آغاز عقیدتاً شعر توں کرینا۔ سانوں آخرت بھل گئی دنیا دی، بس فقط کہانی یاد اے۔ سانوں آخرت بھل گئی دنیا دی، بس فقط کہانی یاد اے۔ نہ یاد اے کوئی فرض عبادت، نہ گل قرآنی یاد اے۔ جیہڑی دتی ہائی سید کربل وچ، نہ او قربانی یاد اے۔ سانوں سب کجھ بھل ارمان گیا، بس دنیا فانی یاد اے۔ اور جیہڑی شرم دی چڑیا بولدی ہائی، جیہڑی شرم دی چڑیا بولدی ہائی، میرے دیس توں باہر او پر گئی۔ جیہڑی شرم دی چڑیا بولدی ہائی، میرے دیس توں باہر او پر گئی۔ ارمان تہذیب یورپ دی بھائیں آن کے ساڈے گھر گئی۔ اساں اپنی شان بھلا چھوڑی، اساں اپنی شان بھلا چھوڑی، تائیں راج بے غیرتی کر گئی۔ ایہو سوچ کے روون آندا ہے، ساڈی جیندیاں غیرت مر گئی۔ اور ساتھے قہر ارمان ازمائشاں دا، ساتھے قہر ارمان ازمائشاں دا، نت وسنا ہائی اساں روونا ہا۔ جند اگ تے قد آلے معاملے وچ انج پھسنا ہائی اساں روونا ہا۔ ہر شام جدائی دے سپاں جو آ ڈسنا ہائی اساں روونا ہا۔ ساڈے لیکھ اچ لکھیا انج وانگوں تیں ہسنا ہائی اساں روونا ہا۔ اور گل لکھنا وگڑیاں زلفاں دی، گل لکھنا وگڑیاں زلفاں دی، اتوں مکھ آہدا گل میری لکھ۔ گل لکھنا وگڑیاں زلفاں دی، اتوں مکھ آہدا گل میری لکھ۔ سڑے دل ارمان تے سینے دا ہر دکھ آہدا گل میری لکھ۔ اور جینوں ازل توں اج تائیں ویکھیا ہی نہیں، او سکھ آہدا گل میری لکھ۔ ہک دکھ نوں اجن میں لکھ رانا، دوآ دکھ آہدا گل میری لکھ۔ اور میں اتنا خاص لکھاری نہیں، میں اتنا خاص لکھاری نہیں، ڈنگے جدن جدائی میں لکھ چھڈنا۔ پھلاں وانگ نفیس اے سانحہ نہیں، میرا دل تنہائی میں لکھ چھڈنا۔ اوہدے پھٹن دے دکھ اچ چند مصرعے لے کے قلم سیاہی میں لکھ چھڈنا۔ ارمان میری مجبوری ہے، مینوں شوق تنہائی میں لکھ چھڈنا۔ السلام۔